نبی دے اللہ ظاہری طور تے میرے نبی دی اللہ ولادت بھی نہیں سی ہوئی، میرے نبی دا ظاہری میلاد شریف بھی نہیں سی ہویا، میرے نبی اللہ دنیا تے ظاہری طور تے تشریف نہیں سن لے کے آئے تے اس ویلے بھی لوگ جدو مشکل ہوندی سی رب دی بارگاہ وچ مصطفیٰ دے وسیلے نال دعاواں کردے سن۔ اگر تسی سبحان اللہ آکھو تے میں قرآن پڑھا، اے گل میں نہیں پیا کردا یا کسے مولوی دی نہیں پیا کردا، اے گل اللہ دے قرآن دی کرنا پیا۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، رب کائنات نے قرآن وچ فرمایا، حضرت میرے آقا کریم دے دیوانیوں، تمام مفسرین نے بڑے بڑے اعلیٰ تو اعلیٰ مفسرین نے لکھے آئے، خیبر دے یہودی جدوں قبیلہ غطفان دے نال جنگ کر دینی، لڑائی ہوندی ہے انہاں دی، ہار جاندے نے، انہاں نوں ہار ملدی ہے، خیبر دے یہودی تورات شریف لے کے آ جاندے نے، میدان جنگ دے اندر تورات رکھ دے نے، تورات رکھ کے رب کولوں دعاواں کر دے نے، دعا منگ دے نے، اے اللہ تیری بارگاہ دے اندر تیرے اس آخری نبی محمد مصطفیٰ دا وسیلہ دے کے تیری بارگاہ چ دعا منگنے آ اللہ اپنے آخری نبی دا وسیلہ قبول فرما کے سانو اینا کافران تے فتح عطا فرما۔ میرے آقا کریم دے دیوانیوں، جدو میرے آقا دا وسیلہ پا کے او کافر جدو او یہودی جدو میرے نبی دا وسیلہ پا کے اللہ کولو دعاواں منگ دینے، اللہ اپنے یار دا صدقہ یار دے وسیلے دی وجہ تو اونا دی دعا نو قبول کر کے کافران تے اونا یہودیانو اللہ فتح عطا فرماندا ہے۔ پھر او ویلا آیا جدو میرے نبی اس دنیا تے آئے، میرے نبی نے اعلان نبوت فرمایا، او یہودی جڑا نبی دے میلاد تو پہلا میرے نبی دا وسیلہ پا کے رب کولوں دعاواں منگ دے رے، میرے نبی دا وسیلہ پاندے رے، آج میرے نبی نے اعلان نبوت فرمایا، اے یہودیاں نے میرے نبی دا انکار کر دیتا ہے، میرے نبی نو منن تو انکار کر دیتا ہے۔ پھر اللہ نے قرآن نازل فرمایا، رب دا قرآن پہلا سپارہ سورہ بقرہ آیت نمبر 99 80 تے 99 آیت دا نمبر ہے۔ میرے اللہ نے ارشاد فرمایا، وَلَمَّا جَاءَهُمْ كِتَابٌ مِّنْ عِنْدِ اللَّهِ مُصَدِّقٌ لِمَا مَعَهُمْ وَكَانُوا مِنْ قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ۔ اللہ فرمایا سونیا اے یہودی تیرا وسیلہ پا کے میری بارگاہ چ دعاواں منگن والے اے لوگ جدو اینا لوگاں دے کول اللہ دی طرفوں کتاب آئی جڑی تصدیق کرن والی ہے، یعنی قرآن آیا اینا دیاں کتاباں دی تصدیق کرن والی ہے، اس کتاب دی تصدیق کرن والی کتاب قرآن اس دنیا دے آئی جڑی اینا دیاں کتاباں یعنی تورات زبور انجیل اینا کتاباں دی تصدیق کرن لئی اللہ دا قرآن آیا۔ رب نے فرمایا سونیا وَقَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا۔ کملی والیا اے یہودی تیرے میلاد تو پہلا میری بارگاہ دے اندر تیرا وسیلہ دے کے تیرا وسیلہ پا کے میرے کولوں دعاواں منگ دینے، تیرا وسیلہ انہاں دیاں دعاواں میں قبول کردا رہیا واں۔ اے دعاواں کیویں کر دینے میرے کریم نبی دے دیوانیوں، امام وَقَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا، اے دے تو مراد وسیلہ
مصطفی بڑے بڑے علماء بڑے بڑے مفسرین نے لکھیا بلکہ تفسیر کبیر اندر امام رازی نے لکھیا اے تو مراد وسیلہ مصطفی امام ابن کثیر نے تفسیر ابن کثیر وچ لکھیا اے تو مراد وسیلہ مصطفی امام بیضاوی نے لکھیا اے تو مراد وسیلہ مصطفی تفسیر مدارک وچ موجود اے تو مراد وسیلہ مصطفی امام اسماعیل حقی تفسیر روح البیان وچ لکھیا اے تو مراد وسیلہ مصطفی سید محمود علوسی بغدادی رحمت اللہ علیہ آپ نے تفسیر روح المعانی دے اندر لکھیا اے تو مراد وسیلہ مصطفی اے سارا چھڑ کے وہابیاں دے امام قاضی شکانی نے فتح القدیر وچ لکھیا اے تو مراد وسیلہ مصطفی بلکہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ آپ نے تفسیر مظہری وچ لکھیا اے تو مراد وسیلہ مصطفی تفسیر ضیاء القرآن اندر موجود اے تو مراد وسیلہ مصطفی تفسیر صراط الجنان جڑی دعوت اسلامی دے مکتبات العلمیہ تو چھپیے او دے وچ بھی لکھیا ہے اے تو مراد وسیلہ مصطفی ہن میرے نبی دے غلاموں قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر او دعا دے لفظ لکھے نے او یہودی کنا لفظاں دے نال دعا کر دینے نے قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مظہری وچ لکھے آئے اے میرے سامنے تفسیر مظہری ہے ایدی جلد نمبر 1 پہ میرے کریم نبی دے غلاموں اس آیت تحت لکھ دینے اور دعا منگ دینے اللہم انصرنا علیہم بالنبی المبعوث فی آخر الزمان الذی نجد صفتہ فی التورات او یہودی دعا منگ دینے عرض کر دینے مالک و مولا تیری بارگاہ چ دعا منگ دیا اس نبی مبعوث دے وسیلے نال سانو ساڈی مدد فرما اللہ اس نبی دے صدقے ساڈی مدد فرما کیڑا نبی جڑا آخری زمانے وچ آئے گا اللہ زی نجد صفاتہ فی التورات اے اللہ اس نبی آخر الزمان دے وسیلے نال تیری مدد منگنے ماں تیرے کلوں فتح دی دعا منگنے ماں جس نبی دیاں شانہ تو تورات وچ بھی لکھیاں نے تو رات وچ بھی اس نبی دیاں شانہ لکھیاں نے اس نبی دا صدقہ تیری بارگاہ چ دعا منگنیاں میرے آقا دا کلمہ پڑھن والیو علماء نے لکھے آئے اپنے کولوں اپنے پیا ماردا علماء نے جو تفسیراں وچ لکھیا کتاباں وچ لکھیا او دے تحت گل کر رہا جدوں یہودی میرے نبی دے وسیلے نال دعا منگ دے نے اللہ یار دا صدقہ ہونا یہودیاں نو فتح دے دیندا ہے او یہودی میرے نبی دی بارگاہ میرے نبی دا وسیلہ پا کے رب دی بارگاہ چ دعاواں منگن تے نبی دے میلاد تو پہلا دعا منگن مصطفیٰ دے وسیلے نال تے رب یار دے میلاد تو پہلا مصطفیٰ دے وسیلے نال انہاں دیاں دعاواں قبول کر کے انہاں یہودیاں نو کافراں تے فتح عطا فرماندا ہے پھر جدوں میرے نبی نے اعلان نبوت فرمایا انہاں یہودیاں نے میرے نبی دا انکار کیتا میرے نبی پاک دا کلمہ پڑھن تو جدوں انکار کیتا فلعنت اللہ علی الکافرین
رب فرماندا ہے انہاں دے کفر تے لعنت ہوے جنہاں میرے نبی دا انکار کیتا پہلا اسے نبی دے وسیلے نال دعاواں منگدے رہے اج اسے نبی دا انکار کر رہے نے رب فرماندا ہے اے لوگو انہاں دے کفر تے لعنت ہوے اے نہیں فرمایا فلعنت اللہ علیہم انہاں یہودیاں تے لعنت ہوے بلکہ فرمایا فلعنت اللہ علی الکافرین انہاں کافراں دے انکار کرن والیاں تے جڑا وے لعنت ہوے کیوں رب نے اس واسطے ایتھے کافرین دا لفظ فرمایا او یار دا وسیلہ پا کے دعاواں منگدے رہے مینوں وسیلے دا انکار نہیں وسیلے والا انہاں دا عمل جڑا وے او برا نہیں لگا اس واسطے لعنت نہیں کر رہا بلکہ وسیلے والا عمل چنگا کر دے رہے نے میں لعنت اس واسطے کر رہا میرے یار دا کلمہ پڑھن تو انکار پہ کر دینے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں وہ کافر میرے نبی دا وسیلہ یہودی میرے نبی دا وسیلہ پاندے رہے مصطفیٰ دے میلاد تو پہلا تے رب مصطفیٰ دے میلاد دا صدقہ انہاں دی مدد بھی فرماندا رہا انہاں نو کافراں تے فتح بھی عطا فرماندا رہا اسے واسطے بریلی دے تاجدار میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا ہو فاضل بریلوی رحمت اللہ علیہ حدیث دے تحت قرآن دی آیت دے تحت آپ نے خوب نقشہ کشائی فرمائی اعلیٰ حضرت فرما دینے یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے میرے کریم نبی دے غلاموں اے تے یہودی میرے نبی دا وسیلہ پا کے دعا منگ دے رہے ذرا سن ذرا میرے نبی دے غلاموں کائنات دے پہلے انسان سارے انساناں دے باپ جناب آدم علیہ السلام آپ نو جدوں رب نے تخلیق فرمایا جنت وچ آپ دا مقام ہے رب تعالیٰ نے کچھ چیزاں تو منع فرمایا جدوں جناب آدم علیہ السلام میرے تے تیرے ابا جان کو لو خطائیں اجتہادی ہو گئی انہا یاد رکھنا نبی کو لو خطا نہیں ہوندی نبی کو لو غلطی نہیں ہوندی کیونکہ نبی معصوم ہوندا ہے نبی خطاواں تو پاک ہوندا ہے گناہاں تو پاک ہوندا ہے ایتھے خطائیں اجتہادی آکھاں گے جناب آدم علیہ السلام کو لو جدوں بھول ہو گئی جدوں خطائیں اجتہادی ہو گئی خطائیں اجتہادی دا جناب ایدی نسبت بھی جناب آدم علیہ السلام بل نہیں بلکہ شیطان ول کرانگے شیطان دی وجہ تو یہ سارا کچھ ہویا جدوں آدم علیہ السلام نو رب تعالیٰ نے جنت وچوں زمین تے ٹورے آوے آدم علیہ السلام دعاواں منگ دے رہے روندے رہے نے اللہ کو لو توبہ منگ دے رہے دعاواں دی مغفرت گناہاں جیڑا وے مغفرت منگ دے رہے نے اللہ کو لو توبہ کر دے رہے نے میرے تے تیرے ابا جال جناب آدم علیہ السلام اینا روندے نے حتیٰ کہ آنسو گر گر کے آپ دے جیڑا وے آپ دے چہرہ مبارک تے نشان پہ گئے نے حتیٰ کہ کچھ علماء نے لکھیا آنسوان دی وجہ تو گاہ سگ گئی ہے میرے کریم نبی دے دیوانیوں آدم علیہ السلام انہا روئے نے حتیٰ کہ 350 سال 350 سال آدم علیہ السلام روندے رہے آدم علیہ السلام دعاواں منگ دے رہے رب نے توبہ قبول نہیں فرمائی ایک دن جدوں 3.5 صدیاں گزر گئیاں
350 سال گزر گئے آدم علیہ السلام اللہ دی بارگاہ چ دعا منگدے نے دعا کنا لفظاں نال منگدے نے عرض کردے نے یا ربی اسالک بحق محمد صلی اللہ علیہ وسلم لما غفرت لی عرض کردے نے اللہ 350 سال گزر گئے نے منو دعاواں کر دیاں اللہ میری توبہ قبول نہیں ہوئی اللہ اج میں تیری بارگاہ اندر دعا کرنا وا آمینہ دے لال عبداللہ دے لال محمد مصطفیٰ دا وسیلہ دے کے تیری بارگاہ چ دعا منگنا یا اللہ اے محمد دا صدقہ میری خطا نو معاف فرما دے میری توبہ نو قبول فرما لے میرے کریم نبی دے دیوانیوں رب تعالیٰ دی قدرت مسکرا کے فرمایا انوار محمدیہ امام نبہانی نے لکھے آئے فرمایا اللہ فرمایا اے پیارے آدم میرے یار دا وسیلہ پاندیاں بڑی دیر کر دیتیا کدے پہلا دن مصطفیٰ دے نادا صدقہ پا کے میرے کولوں گناہ جڑا میں توبہ کر لیندا اے پیارے آدم میں یار دے نادا صدقہ صرف تیری توبہ نہیں بلکہ تیری پہلی اولاد تو لے کے قیامتی کہ تیری ساری اولاد دی توبہ نو یار دے نادا صدقہ قبول کر لینا سی یار دے نام دا صدقہ تیری ساری اولاد نو معافی دے دینی سی بلکہ رب تعالیٰ نے فرمایا مل محمد وما محمد اے پیاری آدم انہاں دسو میرے یار نو تسی کیویں جان دیو اے محمد کون ہے تسی کیویں جان دیو حضرت آدم علیہ السلام آپ نے فرمایا یا اللہ لما خلقتنی بیہریک ونفخت فیہ من روحک رفعت راسی فرأیت علی قوائم العرش مکتوبا لا الہ الا اللہ محمد رسول اللہ سبحان اللہ اچھا کہہ لو فرمایا پیارے آدم اے محمد نو میرے یار نو تسی کیویں جان دیو ارگیتی اللہ بہتیاں گلاں نہیں جاندا انہاں جاننا جدوں تساں میری تخلیق فرمائی میرے اندر اپنی روح پھونکی اے اللہ مینوں جدوں زمین تے ٹوریا اے اللہ ایک دن میں سر اٹھایا ہے جدوں میں سر اٹھا کے تیرے عرش تے نظر ماریے میں ویکھیا تیرے عرش تے پایا تے ایک تحریر لکھی ہوئی ہے کی لکھیا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ یا اللہ میں جدوں تیرے نام دے نال تیرے یار دا نام لکھیا ویکھیا میں سمجھ گیا جدا نام اللہ نے اپنے نام دے نال اپنے عرش تے دروازے تے لکھیا ہے میں سمجھ گیا اس ہستی نالو زیادہ رب دی بارگاہ اندر کوئی بھی قریبی نہیں ہو سکتا اللہ نو ایدے تو زیادہ اور کوئی پیارا نہیں ہو سکتا رب تعالیٰ فرمایا پیارے آدم بالکل تُسا ٹھیک فرمایا ہے فَعَلِمْتُ أَنَّكَ لَمْ تُزِفْ إِلَىٰ اسْمِكَ إِلَّا أَحَبَّ الْخَلْقِ إِلَيْكَ فَقَالَ اللَّهُ صَدَقْتَ يَا آدَمُ اے پیارے آدم تُسا سچ فرمایا ہے إِنَّهُ لِأَحَبِّ الْخَلْقِ إِلَيَّ ادعونی بِحَقِّهِ قَدْ غَفَرْتُ لَكَ اے پیارے آدم انہاں دی وجہ تو میں تانوں معاف کر دیتا ہے تہاڈی توبہ نو
قبول کر لیا ہے۔ اگلے لفظ سننا، وَلَوْلَاهُ مُحَمَّدٌ مَا خَلَقْتُكَ یا آدم۔ اللہ فرماتا ہے اے میرے سامنے مستدرک علی الصحیحین جلد نمبر 3 صفحہ نمبر 786 ہے۔ اس تو علاوہ اس حدیث تو بڑے بڑے علماء نے لکھے آئے۔ امام جلال الدین سیوطی الخصائص الکبریٰ وچ لکھیا، امام نبہانی نے حجت اللہ علی العالمین وچ لکھیا، امام قسطلانی نے مواہب اللدنیا وچ لکھیا، شفاء السقام وچ موجود امام ابن کثیر نے البدایہ والنہایہ وچ لکھیا۔ اس تو علاوہ میرے نبی دے غلاموں دیوبندیاں دے حکیم الامت مولانا اشرف علی تھانوی آپ نے اپنی کتاب نشر الطیب وچ لکھے آئے، رب نے فرمایا اے پیارے آدم یار دے نام دا صدقہ تیری توبہ نو قبول کیتا ہے، لیکن انہا یاد رکھنا اے آدم اگر میں اپنے یار محمد نو پیدا نہ کرنا یندہ، اے آدم میں تینوں بھی پیدا نہیں سی کرنا۔ اے آدم تو نہیں بلکہ اگر میں یار نو پیدا نہ کرنا یندہ میں کائنات دی کوئی شے بھی پیدا نہیں سی کرنا۔ اسے واسطے اعلیٰ حضرت فرمانے نے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے وہ جہان، مل کے سارے کہہ لو جان ہے وہ جہان کی، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔ اے میں نہیں پیا آندہ او اللہ دا قرآن پڑھو، میرے نبی دا کلمہ پڑھن والیو، اے نبی پاک دا وسیلہ جناب آدم علیہ السلام بھی پاندے رہے، اے تے گل اللہ دے نبی دی کیتی ہے، میں گل گناہ کاراں دی کرا، سیاہ کاراں دی کرا، بد عمالاں دی کرا، اللہ دا قرآن پڑھا۔ میرے آقا کریم دے غلاموں جدو میرے آقا نے اعلان نبوت فرمایا، مکہ دے کافرانے مکے دے کافرانے اے آکھیں آئے اسی قرآن نو نہیں من دے، اسی نبی نو نہیں من دے، اگر اسی جھوٹے ماں، اگر اسی جھوٹے ماں، اگر اے نبی سچائے اے دا قرآن سچائے، پر اسی انیا اے اللہ اگر تیرا نبی سچائے ساڑھے تے عذاب نازل فرما، پتھران دی بارش آسمانہ تو فرما۔ میرے آقا دا کلمہ پڑھن والیو او دعاواں منگ دینے، اللہ اگر اے نبی سچائے اسی جھوٹے ساڑھے تے عذاب نازل فرما، ساڑھے تے پتھران دی بارش فرما۔ میرے نبی دا کلمہ پڑھن والیو رب تعالیٰ نے فرمایا ما کان اللہ لیعذبہم وانت فیہم، اللہ فرماندہ ہے سونے اے کافران دینے اگر اسی جھوٹے ساڑھے تے پتھران دی بارش ہووے، ساڑھے تے عذاب نازل ہووے، سونے تیرا رب نہیں چاہندہ میں انہاں تے عذاب نازل کرا۔ اللہ وجہ کیے فرمایا کملی والیا میں انہاں دیاں گندیاں کرتوتاں ول ویکھاں یا تیرے گیسواں ول ویکھاں،
کملی والیا انہاں دیاں کالیاں کرتوتاں ویکھا یا تیرے کالیاں گیسواں ول ویکھا کملی والیا انہاں دے گناہاں ول ویکھا یا تیریاں عطاواں ول ویکھا کملی والیا تیرا رب اعلان کردا وے تیرا رب نہیں چاہندا انہاں تے عذاب نازل کرے کملی والیا عذاب اس واسطے تیرا رب نہیں کلے گا کیونکہ انہاں وچ تو موجود ہے کملی والیا پہلیاں امتاں ہوندیاں رہیاں گناہ کر دے رے اللہ بھاندر بنا دیندا ہے گناہ کر دے نے رب خنزیر بنا دیندا ہے گناہ کر دے نے کدے ٹڈیاں دا عذاب کدے خون دیاں نہراں دا سیلاب آ جاندا ہے کدے کوئی عذاب کدے کوئی عذاب لیکن میں تے تو کیڑا گناہ میں جڑا میں تے تو نہیں پہ کر دے ہر گناہ میرے تے تیرے اندر پایا جاندا ہے لیکن شکلاں نہیں پیاں بگڑ دیاں عذاب نہیں آ رہے اے ساڑے جڑا وے شکلاں نہیں پیاں بگڑ دیاں اسی باندر نہیں بن دے پہ خنزیر نہیں بن دے پہ ایدی وجہ کی یہ میرا نبی آج بھی کائنات وچ زندہ و جاوید موجود ہے جدوں تک میرے نبی دا جسم تھے موجود ہے عذاب نہیں آئے گا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں رب تعالیٰ اے شان اپنے محبوب نو عطا فرمائی میرے نبی اللہ دنیا تے نہیں آئے تے جناب آدم بھی میرے نبی دا وسیلہ پا رہے ہیں او خیبر تے یہودی بھی میرے نبی دے وسیلے نال فتح مل دی ہونا نو پتا چلے مصطفیٰ دا وسیلہ پانا ولیاں دا وسیلہ پا کے منگنا رب کو لو اے آج دے اینا سنیاں دا یقیدہ نہیں بلکہ اے مصطفیٰ دی بھی سنت ہے مصطفیٰ دے غلامہ دی بھی سنت ہے اسی آنکھوں گے او کمیں میں اکثر اوقات ایک حدیث پاک چاند جمعے پہلا بھی پڑھی جامع ترمذی اندر موجود ہے ابن ماجہ وچ موجود ہے اور کثیر محدثین نے لکھیا ہے میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ دے اندر کسی نو یاد ہوئے تو چند جمعے پہلے میں حدیث پڑھی سی میرے نبی دی بارگاہ دے اندر ایک نبینہ صحابی آئے عرض کی دی کملی والے اکھاں لین آیا میرے نبی فرمایا اکھاں لینی آنی ہے جنت لینی ہے لوگ آندے نے نبی کر کچھ نہیں سکتا میرے نبی فرما رہے نے اکھاں لینی آنی یا جنت لینی ہے اگر نبی کو اختیار کوئی نہ ہوندا میرے کو کوئی شے نہ ہوئے تو میں کیویں کہہ سکنا کہ شے لینی ہے میرے کو اختیار نہ ہوئے تو میں کیویں کہہ سکنا کسی چیز دے بارے میرے نبی فرماندے نے اکھاں لینی آنی ہے جنت لینی ہے عرض کر دینے کملی والیا ان صحابی دا عقیدہ بیخ آج دا کوئی 14-15ویں صدی دا مولوی ہوندا دھیان دا ہے نبی پاک تسی کیویں کہہ رہے ہو کہ جنت لینی ہے تواڈے کول تے اختیار ہی کوئی نہیں تسی تے کاری معاذ اللہ کچھ نہیں سکدے جنت رب دینی ہے لیکن وہ صحابی سی نا کوئی اور نہیں سی صحابی سی کہتی کملی والیا میں تے اکھاں لین آیا میرا عقیدہ ہے کہ تواڈا کلمہ پڑھیا ہے تواڈا صحابیاں جنت رب تواڈا صدقہ دے ہی چھڑنی ہے تو میں تے اکھاں لین آیا کملی والا انج کرو کرم فرماؤ اکھاں میرے منگن تے دے دو جنت اپنی عطا نال دے دو میرے نبی فرمایا چل جا اچھی طرح وضو کر وضو کیتا 2 رکعت نماز نفل برائے حاجت پڑھ نفل پڑھے میرے نبی فرمایا ہون انج دعا مانگ جی میں تینوں سکھاواں گا انج دعا منگنیاں جی میں سکھاواں گا ان صحابی نے نفل پڑھ کے سلام بھیڑیا میرے نبی دعا دس دینے میرے آقا فرماتے ہیں دعا مانگا اللہم انی اسالوکا یا اللہ میں تیری بارگاہ سے سوال کرنا وَأَتَوَجَّهُ إِلَيْكَ تیری بارگاہ سے متوجہ ہونا بھی حق کی
بحقی نبینا نبی الرحمہ صلی اللہ علیہ وسلم یا اللہ تیری بارگاہ سوال کرنا تیری بارگاہ متوجہ ہونا وا تیرے نبی محمد مصطفیٰ دے صدقے دے نال تیرے نبی دے وسیلے نال تیری بارگاہ سوال کرنا متوجہ ہونا وا میرے نبی فرمایا اگے اے عد کر یا محمد صلی اللہ علیہ وسلم انی قد توجہت بکا الى ربی فی حاجتی یا رسول اللہ تہاڈی بارگاہ بھی عرض کرنا وا تسی رب دی بارگاہ میری اس جڑا دعا دا وسیلہ ہو تے تسی رب دی بارگاہ سفارش کر دو اللہم فشفیہ فیا یا اللہ اپنے یار دی سفارش نو میرے حق وچ قبول فرما لے میرے نبی نے یہ دعا وسیلے والی جدوں سکھائی اگر وسیلہ بانا شرک ہوندا بدعت ہوندا مصطفیٰ کدے بھی اپنے غلام نو نہ سکھاندے میرے نبی نے فرمایا دعا منگ یا اللہ تیری بارگاہ تیرے یار دا وسیلہ با کے دعا منگنا صحابی فرماندے نے حالا اس صحابی نے نبی دے وسیلے نال دعا منگ کے ہاتھ چہرے تے نہیں پھیرے یار دا وسیلہ پا کے دعا جو منگی سی یار دا صدقہ رب نے اسے ویلے اکھاں دے دتیاں نے یہ تے نبی پاک نے خود سکھایا بلکہ نبی پاک دا وصال ہویا دور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ایسے حدیث تے راوی نے حضرت عثمان بن حنیف وہ فرماتے ہیں میں حضرت عثمان غنی دی بارگاہ بیٹھا ہویا سا تے ایک بندہ سی حضرت عثمان نال انہوں شاید کوئی کام سی کدے آندا ہے کدے جاندا ہے کدے آندا ہے کدے جاندا ہے تے بڑا پریشان ہے تے میں انہوں بلایا میں آکھیا یار کی وجہ ہے تو بڑا پریشان ہے کہنے لگا کہ عثمان بن حنیف کی آکھا مینوں بڑا مشکل وچ ہاں تے میں حضرت عثمان غنی دی بارگاہ آیا سا سوال لے کے تے آپ نے میرے حال توجہ نہیں فرمائی حضرت عثمان بن حنیف ایسے حدیث تے راوی نے جامع ترمذی پڑھو آپ نے فرمایا چل کوئی گال نہیں آپ نے گال نہیں سنی تینوں ایک دعا میں سکھانا وا جیڑی میرے نبی نے اپنے ایک صحابی نو سکھائی سی یہ دعا کر تیری مشکل آسان ہو جائے گی اسی طرح اس صحابی نے وضو کیتا 2 رکعت نماز نفل برائے حاجت پڑھی تے اے دعا جیڑی میں پڑھی ہے نبی پاک دی اے دعا اسی طرح پڑھ کے حالاں چہرے تے ہاتھ نہیں پھیرے حضرت عثمان غنی نے آپ اپنے خادم نو ٹوریا انہوں بلایا فرمایا کی حاجت تھی عرض کیتی اے حاجت ہے فرمایا تینوں اج تو بعد میری بارگاہ چون دی لوڑ نہیں کوئی بھی کام ہوے عثمان نو پیغام ٹور دمی عثمان اوتھے ہی تیرا کام کر دے گا کیونکہ تو دعا مصطفیٰ دے وسیلے نال منگی یہ میرے آقا کریم علیہ السلام آخری گل حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی والدہ سیدہ فاطمہ بنت اسد نبی پاک دی چاچی جان آپ دا وصال ہو گیا جدوں آپ دا وصال ہویا صحابہ نے آپ کے نبی پاک نو دسیا کہ ماتت امو علی شین کملی والے علی پاک دی والدہ دا وصال ہو گیا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدوں میرے آقا نے سنیا میرے نبی دیاں اکھاں چویاں سویا گئے میرے نبی رو کے فرمایا ایسے آبا انج کیوں نہیں کہندے ماتت ام نبی تواڈے نبی دی ماں دا وصال ہو گیا ایسے آبا انج کیوں نہیں کہندے تواڈے نبی دی ماں فوت ہو گئی ہے میرے کریم نبی دا کلمہ پڑھن والیو میرے آقا چلدیاں چلدیاں اپنے صحابہ دے نال سیدہ فاطمہ بنت اسد آپ دی میت آئے میرے آقا
میت آ کے میرے نبی نے فرمایا فجالسا عند راسیہا، میرے آقا اپنی چاچی جان دے سرے پاک دے کھول کھڑ بیٹھ گئے۔ میرے نبی نے فرمایا رحمک اللہ یا امی، اے میری اماں تواڈے تے میرا رب رحم فرمائے، اللہ رحمتاں فرمائے۔ کنتی امی بعد امی، کنتی امی بعد امی، میرے نبی فرمایا اے میری چاچی اماں تسی میری ماں آمینہ تو بعد میری دوسری ماں ہو، میری ماں تو بعد تسی میری ماں ہو۔ میرے آقا نے فرمایا اے چاچی اماں تسی میرے نال بڑا پیار کر دیاں رہیاں ہو، بڑی محبت کر دیاں رہیاں ہو، تسی آپ بھکھیاں رہندیاں سو، منو پیٹ بڑھ کے کھانا کھلاندیاں سو، آپ پرانا لباس پاندیاں سو، منو نئے نئے لباس پہنا دیندیاں سو، آپ جیڑا وے انجی رہندیاں سو، منو عمدہ چیزاں لے کے دیندیاں سو۔ میرے آقا نے فرمایا اے چاچی اماں اے سارا کچھ تسی اللہ دی رضا لئی کر دیاں رہیاں وہ، اے میرے نال پیار جنت اندر مکان لین لئی کر دیاں رہیاں ہو۔ میرے آقا نے فرمایا اے میری صحابیات میری چاچی اماں نو غسل دے بو۔ سیدہ فاطمہ بنت اسد نو غسل دتا گیا، جدوں کفن پہنان دی واری آئی ویکھ میرے نبی دے غلاماں، میرے نبی نے اپنی قمیض مبارک اتاری ہے۔ میرے آقا نے فرمایا اے غلامو میری چاچی اماں نو میری ماں فاطمہ نو مصطفیٰ دی ایک قمیض پہنا دے وہ۔ میرے نبی دی قمیض پہنائی گئی ہے، پھر جدوں کفن پہنایا جا رہا ہے میرے آقا نے اپنے مونڈے مبارک تو کندھے تو کملی والی چادر اتاری ہے۔ میرے نبی نے فرمایا اس چادر دا میری چاچی نو کفن پہنایا جائے۔ میرے نبی دے غلامو اے او چادر ہے جدا ذکر اللہ قرآن وچ کردا ہے، او شانہ والی عظمتاں والی چادر دا کفن پہنایا گیا۔ ہن میرے آقا فرمایا اے صحابہ جی آقا، فرمایا اسامہ بن زید کتھے بے؟ آقا میں حاضر ہاں۔ ابو ایوب انصاری کتھے بے؟ آقا میں حاضر ہاں۔ فرمایا صحابہ میرا غلام عمر ابن خطاب کتھے بے؟ آقا میں حاضر ہاں۔ فرمایا عمر ابو ایوب اے اسامہ اس حبشی غلام نو نال لے کے میری اماں دی میری چاچی ماں دی قبر بناو۔ لوگو جملہ دینا چاہنا میرے نبی دے غلامو، اسی نبی دے صحابہ دے بھی غلام، نبی دی اہل بیت دے بھی غلام۔ جملہ اے دینا چاہنا اوے لوگو قبر فوت ہونے والی علی دی ماں میں قبر بنان والا عمر ابن خطاب۔ میرے نبی دے غلاموں او تل کفن پہنایا گیا، جنازہ ادا کیتا گیا، جدو قبر تے لیاندا گیا صحابہ نے جدو قبر بنا لئی، جدو لحد تیار کرن دی واری آئی میرے آقا نے فرمایا صحابہ تسی باہر آ جاؤ۔ صحابہ باہر آئے، میرے آقا آپ اپنی چاچی اماں دی قبر وچ اتر گئے۔ میرے نبی نے آپ لحد تیار فرمائی، ہن میرے آقا لحد بنا کے اپنی ماں دی قبر وچ لیٹ گئے نے۔ لوگو اگر جملہ چنگا لگے پھر سبحان اللہ آکھیا جے، جس قبر اندر اللہ دا یار آپ لیٹ جائے پھر وہ قبر قبر نہیں بلکہ جنت دا باغ ہے۔ میرے آقا قبر وچ لیٹ گئے نے،
ہن میرے آقا نے دعا منگی ہے میرے آقا دعا منگ دینے میرے آقا دعا منگ دینے میرے آقا فرما دینے اللہ الذی یحیی و یمیت اللہ ہووے جڑا زندہ بھی کرن والا موت بھی دین والا وہو حی لا یموت اللہ ہووے جدے تے کدے موت نہیں آئے گی وہ ہمیشہ زندہ رہن والا ہے اغفر لی امی فاطمہ بنتی اسد اے اللہ میری ماں فاطمہ بنت اسد بخشش فرما دے وَلَقِّلْهَا حُجَّتَهَا میرے آقا نے فرمایا اے اللہ میری ماں دی بخشش فرما دے اے او بے جنہ میرے تے بڑی شفقت کیتی ہے میرے آقا فرما دینے بحق نبی کا والانبیاء الذین من قبلی میرے آقا فرما دینے اے اللہ میری ماں فاطمہ بنت اسد بخشش فرما دے اپنے نبی مصطفیٰ دا صدقہ یا اللہ تینوں تیرے نبی دا وسیلہ ہے تینوں تیرے نبی دا واسطہ ہے میری ماں دی بخشش فرما اے اللہ تینوں میرا بھی واسطہ بے میرے تو پہلا آدم نبی تو لے کے عیسیٰ نبی دی کرو ہر نبی دا بھی تینوں واسطہ بے اے اللہ میری ماں دی بخشش فرما دے ہن میرے نبی دے غلاموں میرے نبی نے اپنا وسیلہ بھی آپ پایا بے پہلے نبیاں دا وسیلہ بھی میرے نبی نے پایا ہے پتا چلیا نبیاں دا وسیلہ پانا اے میرے نبی دی سنت ہے ہن میرے نبی نے جدوں دعا منگ لئی میرے آقا فرمایا میرا چاچا عباس کتھے بے آقا میں حاضر ہاں میرا غلام ابو بکر صدیق کتھے بے آقا میں حاضر ہاں میرے کریم نبی نے وکبر اربعہ میرے نبی نے اپنی چاچی اماں دے جنازے تے چار تکبیراں دے نال میرے نبی نے جنازہ پڑھایا پتا چلیا سنیاں دا عقیدہ اے مصطفیٰ دی سنت دے مطابق اسی جنازہ نبی پاک دی سنت دے مطابق پڑھنے آ میرے نبی نے فرمایا چاچا عباس تم ہی آ جا ابو بکر تم ہی آ جا میرے آقا نے انہاں دعا دے نال رل کے اپنی اماں چاچی اماں نو قبر وچ اتارے آئے ہن لوگو میرے نبی دے دیوانیوں نبی پاک دی چاچی اماں میرے نبی میرے مولا علی دی اماں جان دی قبر عمر فاروق بنائی ہے قبر وچ اتارن والا ابو بکر صدیق اسی نبی دی آل دے بھی نوکرا نبی دے صحابہ دے بھی غلام چلیا وسیلہ میرے نبی نے آپ اپنا بھی پایا تے نبیاں دا بھی پایا میرے نبی دا وصال ہو گیا بارش نہیں ہو رہی یہ تے نبی پاک دا وسیلہ نا تو آنا نبی دا وسیلہ پانا بدعت شرک معاذ اللہ میں صحیح بخاری پڑھیاں جلد نمبر 1 تو پڑھیاں کتاب الصلاۃ کتاب المناقب تو پڑھیاں جتے حضرت عباس ابن عبد المطلب نبی پاک دے چاچا جان دے فضائل لکھے نے وہ باب کھولو صحیح بخاری وچ امام بخاری لکھیا حضرت انس راوی نے فرمایا دور دی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا قحط پہ گیا بارش نہیں ہو رہی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے چاچو جان حضرت عباس ابن عبد المطلب نو سامنے بٹھایا تے دعا منگ دے نے دعا دے لفظ کی نے عرض کر دے نے یا اللہ اسی انا کننا نتوسل الیک بنبینا یا اللہ اسی تیرے نبی پاک دی زندگی دے اندر تیرے نبی دے وسیلے نال دعاواں منگ دے رہے ہیں
جدو بارش نہیں سی ہوندی تے اسی نبی پاک دے وسیلے نال دعا کرنے سا فتسکینا تے یا اللہ نبی پاک دا وسیلہ جدو پانے سا تے تو اسی ویلے بارشاں عطا کردا سی وَإِنَّا نَتَوَسَّلُ إِلَيْكَ بِأَمِّ نَبِيِّنَا یا اللہ آج اسی نبی پاک دے چاچے نو سامنے بٹھا کے تو میں عمر ابن خطاب تیرے نبی دے چاچے دے وسیلے نال دعا منگدا بارش تے دے دے امام بخاری لکھیا ہے میرے نبی پاک دے غلامو حضرت انس فرماتے نے رب کعبہ دی قسم ہے فاسقینا قال فیسقون فرمایا حلا نبی دے چاچے دے وسیلے نال حضرت فاروق اعظم نے دعا منگی ہے حلا دعا منگ کے ہاتھ چہرے تے نہیں پھیرے رب نے نبی دے چاچے دا صدقہ بارش عطا فرما دی صحابہ نو نہیں سی پتا کہ وسیلہ پانا شرک ہے یا حضرت فاروق اعظم نو نہیں سی پتا کہ وسیلہ بدعت ہے شرک ہے او فاروق اعظم جنہ دا اتنا اونچا مقام ہے میرے نبی فرمان اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے رب عمر نو نبوت دا تاج پہناندا او فاروق اعظم جنہ دین مصطفیٰ کو سکھیا قرآن نبی کو پڑھیا حدیث مصطفیٰ کو پڑھی شریعت مصطفیٰ کو سکھی اس عمر نو نہیں سی پتا کہ وسیلہ پانا شرک ہے بدعت ہے حضرت فاروق اعظم نبی دے چاچے دا وسیلہ پا کے دسیا ہے وسیلہ پانا شرک نہیں بدعت نہیں اے ساڈے نبی دی بھی سنت ہے تے نبی دے صحابہ دی بھی سنت ہے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے رب تعالیٰ مینوں تانوں حق سن کے حق سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے